بفی صدق اللہ مولانا العلی العظیم نحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ سیدی یا حبیب اللہ اونچی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا نور اللہ اللہ تعالیٰ دی حمد اور صلاۃ و بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار سید الابرار دکھی دلاں دے غم گسار سرور انبیاء احمد مجتبی جناب محمد مصطفی علیہ تحیات و ثنا آپ دی عالی مرتبت بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد ناظرین و سامعین و حاضرین جمعۃ الوداع دیاں خوبصورت پاکیزہ گھڑیاں اللہ تعالی سانوں اج دے دن دیاں برکتاں دے نال مالا مال فرمائے خوب برکتاں رحمتاں سمیٹن دی توفیق عطا فرمائے گرامی مرتبت اللہ تعالیٰ نے ایک لکھ کئی ہزار انبیاء و رسول اس دنیا کائنات دے اوپر بھیجے ہر نبی نو عوام دی ڈیمانڈ دے مطابق یا پھر حالات و واقعات کے مطابق اللہ تعالیٰ نے معجزات دے نال نوازیا کسے نو ایک معجزہ کسے نو دو کسے نو چار یہ تسی سارے جان دے ہو کہ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات او نے جنہاں اللہ نے ایک نہیں دس نہیں سو نہیں بلکہ قدمہ دے ناخنہ تو لے کے تلی تو لے کے سر مبارک دی چوٹی تک اللہ نے نبینوں سراپا معجزہ بنا کے بھیجیا میں عرض کیتا ہے کہ ہر نبینوں عوام دی ڈیمانڈ یا پھر حالات و واقعات دے مطابق معجزے دیتے گئے مثلا حضرت جناب داؤد علیہ السلام آپ دے زمانے دے اندر مٹھی آواز نوں بہت پسند کیتا جاندا سی اور لوہے دا کم لوہے دے اوزار بنائے جاندے سن اللہ نے اپنے نبی داؤد علیہ السلام نو اتنی خوبصورت آواز اور لحن دے نال نوازیا آپ پڑھتے ہوتے سن منہ دے وچوں لفظ بولتے ہوتے سن تے آسماناں دے ہوا دے درمیان اڑدے پرندے وی رک جاندے ہوندے سن توجہ ہے میرے ایک واری پھر سبحان اللہ ہوا دے وچ اڑدے پرندے رک جان لوکاں نے ویکھیا انہاں کہ بھی بڑے بڑے آوازاں والے نے مگر جڑی آواز اس بندے نوں عطا کیتی گئی ہے اے اللہ دی عطا ہی ہو سکدی ہے اور کچھ نہیں ہو سکدی
لوگ لوہے نو بھٹی دے اندر گرم کردے سن، اگ دی طرح کرنا تے پھر اونوں ڈھالنا کوئی شکل دینی، مگر داؤد علیہ السلام نو اللہ نے معجزہ عطا فرمایا، آپ لوہے نو پکڑ دے سن تے ہاتھ دے نال جیہڑے مرضی چاہندے سن موڑ لیندے سن۔ ایک ہور مثال دینا، موسیٰ علیہ السلام دے دور دے اندر جادو عروج دے اوتے جادوگر رسیاں پھینک دے سن چھوٹیاں چھوٹیاں، او چھوٹے چھوٹے سانپ بن جاندے سن، اتنا عروج دے اوتے جادو۔ میرا خیال ہے اس دور دے اندر ایسا جادوگر اساں وی نہیں ویکھیا، مگر موسیٰ علیہ السلام دی قوم آپ تو پہلے اتنی جادوگر ہے سی، اللہ نے قرآن وچ بیان کیتا کہ رسیاں سٹ دے سن تے جادو دے ذریعے سانپ بن جاندیاں سن، مگر اللہ نے او معجزہ عطا کیتا جڑا انہاں دے وہم و گمان وچ بھی نہیں، کسی نے سوچی ہی نہیں کہ سوٹا بھی اسا بھی سب بن جائے گا۔ آپ نے اپنے اسا نو سٹیا تے او چھوٹا سانپ نہیں اجدہا بہت بڑا سانپ بن گیا، اور انہاں سارے چھوٹیاں سانپاں نو کھا گیا۔ لوگ من گئے، سب تو پہلے حضرت موسیٰ علیہ السلام دے اجتماعی شکل دے اندر جڑے صحابی بنے نے وہ انہاں جادوگراں دی جماعت ہے، مسلمان ہوئے۔ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر تب حکمت اپنے عروج دے اوتے، مگر انج دا حکیم کوئی بھی نہیں سی جڑا کوڑی دے مریض نو کوڑ دے مریض نو ٹھیک کر سکے، جڑا مردہ نو زندہ کر سکے، جڑا اندھے نو اکھاں عطا کر سکے۔ پنجابی وچ کیا جاندا نا کہ اللہ نے سیر دا سوا سیر وی بنایا، انج ہی اللہ تعالی نے جناب عیسیٰ علیہ السلام نو معجزات تینوں او عطا کیتے جڑے عروج دے سن۔ لوگ بڑے بڑے فن دے ماہر سن، مگر عیسیٰ علیہ السلام نو او معجزے دتے جتھے فنکاراں دے فن وی بس ہو جاندے سن، جتھے فنکاراں دی فنکاری بس ہو جاندی سی اوتھے اللہ دے نبیاں دے معجزات دی ابتدا ہوندی۔ آپ نے کوڑ دے مریض نو ہاتھ لانا، اللہ نے شفا عطا فرما دینی۔ فالے دے مریض نو ہاتھ لانا، اللہ نے شفا دے دینی۔ آپ دے سامنے مورتیاں بنا کے لوکاں نے رکھیاں جے تسی اللہ دے سچے نبی ہو اینوں پھوک مارو یا اینوں زندہ کرو، آپ نے فرمانا لے آؤ۔ انہوں نے مورتیاں لیونیاں، چھوٹے چھوٹے بت توتے دے چڑیا دے بت بنا کے لیونے مٹی دے، آپ نے انہوں دے اتے پھونک مارنی، اللہ تعالیٰ نے انہوں نے زندگی عطا فرما دے۔ اندھے دے یہ اکھاں دے اتے ہاتھ لانا، اللہ نے اکھاں عطا فرما دے۔ کہنے دا مقصد یہ ہے کہ عوام دی ڈیمانڈ عوام دے ماحول دے مطابق اللہ نے معجزات عطا فرمائے۔ ویسے اللہ تعالیٰ نے سینکڑوں نہیں شاید ہزاروں معجزات دے نال آمینہ دے چاند نو نوازیا، مگر سب تو بڑا جس نو معجزہ کیا جاتا ہے وہ ہے قرآن مجید۔ اچھی سبحان اللہ، قرآن مجید بھی ساڈے نبی نو معجزہ عطا فرمایا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر، ویسے دے ہر زمان نہیں میرے حضور دا زمان ہے، مگر جس دور دے اندر آپ نے نبوت دا آ کے اعلان اقرار اور اظہار فرمایا، اس دور دے اندر شعر و سخن اپنے عروج دے ہوتے، ہر بندہ لفظاں دے نال کھیل دے، فصاحت اور بلاغت دی انتہا۔ چھوٹے چھوٹے بچے بھی فصیح و بلیغ، اتنا کو شعر و سخن دے نال پیار، اتنا کو صاحب الکلام اور قادر الکلام سن لوگ، گھر بہ کے نہیں سن لکھتے کہ میں فلاں موقع تے جانا ہے تے میں اوتھے اے شعر پڑھنے یا بولنے نے، بلکہ فل بدی اشعار لکھ دے سن اور سنا دے سن،
کوئی بندہ آیا تے انہوں ویلکم کرنا تے شیراں دے وچ، کوئی بندہ جا رہا ہے اور الوداع کرنا تے وہ بھی شیراں دے وچ۔ اے مکے دے لوکاں دی، مدینے دے لوکاں دی میں تانوں دس رہا ہوں۔ حجاز دا علاقہ عرب شریف، عربی اتنی کو مہارت رکھتے سن کہ ایک دوجے دے نال سلام دعا لیندے سن، خیر مقدم کردے سن، تے او وی شہراں وچ۔ کسے دی مدا بیان کرنی، عزت بیان کرنی تے شہراں وچ، کسے دی ذم بیان کرنی، مذمت کرنی تے او وی شہراں وچ۔ اگر کوئی چیز بیچنی یا خریدنی تے او وی شہراں وچ۔ اور ہر رات مکے دی اندر مشاعرے دیاں کئی ایک محافل منعقد ہوندیاں سن۔ او دور جدوں لوگ اشعار لکھدے سن، پڑھدے سن، اور لوگاں نو اپنے لفظاں دے ہیر پھیر دے اُتے بڑا ناز اور نخرا، اور پھر مقابلے بازیاں ہوندیاں سن۔ ہن وی مشاعرے دے مقابلے ہوندے، مگر اس دور دے اندر جڑا مشاعرہ جیت جاندا سی، جیہدا کلام فرسٹ، سیکنڈ یا تھرڈ آندا سی، او دے کلام نو خانے کعبے دی دیوار دے اُتے لٹکایا جاندا سی، معلق کیتا جانا۔ اللہ نے اس دور دے اندر نبی محمد صلی اللہ علیہ وسلم نو بھیجیا اور انج دے الفاظ والا کلام عطا فرمایا کہ عرب لوگ بھی اپنے سر جھکا کے محمد دے سامنے کھڑے نظر آؤندے نے۔ آؤ میں چند ایک مثالہ پیش کرنا۔ اور انج دیاں اللہ تعالیٰ نے الفاظ اس طرح دے نازل فرمائے قرآن مجید دے، او بندے جڑے بڑے بڑے ناز اور نخرے کردے سن، آندے سن بھی ہن جڑا میں لکھ چھڑیا اندے تو بعد بس، سبع معلقہ، سبع معلقہ یہ ایک کتاب ہے، چھوٹے جا رسالے نے سات، اے سات رسالے درس نظامی دے وچ بھی پڑھائے جاندے ہیں، اے ساتوں رسالے، اے سات شعرا دے رسالے نے، انہاں دے رسالے قران، انہاں دے رسالے خانہ کعبے دے اُتے لٹکائے گئے، مگر اتارے کدوں گئے؟ جدوں نازل ہوئی سورت انا اعطیناک الکوثر۔ سورت بھی او جڑی سب تو چھوٹی، بڑی نہیں سب تو چھوٹی، محمد اقبال صاحب سورت بھی او جڑی سب تو چھوٹی، تھوڑا جاگیا دے جڑی سب تو چھوٹی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے اُتے اے قرآن نازل ہوندا سی تے لوکی آندے سن اے کوئی رحمان نامی بندے دا کلام ہے، الرحمن علم القرآن، وہ نہ سمجھا بھی یہ کوئی رحمان نامی بندہ ہے تے محمد کدھرے راتوں رات جا کے وہ دے کوئی کلام رسیو کر کے تے ساڈے سامنے پیش کر چھڑ دے نے، اے یقیناً کوئی شاعر ہے۔ اللہ نے فرمایا ان کن تم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کن تم صادقین۔ اللہ نے فرمایا تسی جو اے آندے ہو بھی اے رحمان نامی بندے دا کلام ہے، خالق دا کلام نہیں، جاؤ تانو چیلنج ہے، سارا قرآن تے ایک پاسے ایک سورت ہی بڑھا کے لے آؤ۔ اللہ نے پھر اے سورت نازل فرمائی، سبحان اللہ اچھی، اللہ نے قرآن مجید اندر سب تو چھوٹی سورت نازل فرمائی، بسم اللہ الرحمن الرحیم، فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ جدو اے سورت نازل ہوئی اللہ نے چیلنج فرمایا ایدی مثل لے کے آ جا، لبید بن ربیعہ اے وی بڑا بڑا شاعر ہے، اے قریشیاں دا بہترین خطیب ہے، قریشیاں دا قادر الکلام انسان، اونے آگے جدو اس سورت دی تلاوت کیتی، اس سورت دا مطالعہ کیتا، میرے نبی نے اس سورت نو خانے کعبے دی دیوار دے نال لٹکا دیتا ہے، آنکھ لگا اخیر ماغاز الکلام البشر، آنکھ لگا مکے والیو میں بڑا بڑا شاعر لیکن مینوں کعبے دی کر
قسم اے کلام کسے انسان دا کلام ہو ہی نہیں سکدا, اے کلام کسے انسان دا کلام نہیں, اے مخلوق دا کلام نہیں. اے نکے دی صورت دے اوتے میں فیصلہ دیتا ہاں, اے مخلوق دا کلام نہیں بلکہ مخلوق دے خالق دا کلام ہے. اس واسطے بریلی دے تاجدار فرماؤندے نے تیرے آئے کے لجے خوشا پی کے بڑے بڑے یا رسول اللہ, اللہ نے فصیحاں نو بلیغاں نو تواڈے قدماں وچ لیا کے کھڑا کر دیتا. تیرے آئے کے پڑے پڑے کوئی جانے میں زبان نہیں نہیں بلکہ جسم میں جان نہیں. میں نثار تیرے کلام پر ملیوں تا کسی کو زبان نہیں, وہ سخن ہے جس میں سخن نہ ہو, وہ بیان ہے جس کا بیان نہیں. برکت واتے سارے پڑھ لو بالا خل اولا بے بالا خل اولا جمعۃ الوداع دیاں با برکت ساتا نے محروم نہ رہو, مل کے سارے پڑھو بالا خل اولا بے کاشا پا تو جا گرامی قدر اللہ نے انہاں لفظاں دے اندر اتنے الفاظ بیان کیتے. قرآن مجید جدو نازل کیتا, جدو قرآن مجید فصاحا بلاغا سن دے سن بندے جڑے شہری دے میدان دے اندر بہترین سمجھے جاندے سن, جنہاں نوں بڑی ادب نال محبت سی او میرے کریم آقا دے منہ دے وچوں سن کے کم از کم اے کہن تے مجبور ہو جاندے سن اے کسے انسان دا کلام نہیں, اے انساناں دے مالک دا کلام اے. ایک بہت بڑے شاعر ہوئے جبیر بن مطعم, جبیر بن مطعم یہ بعد صحابی بن گئے سن, یہ بھی مکے تو کدھر باہر دی سن, مکے آئے تو لوکاں نے دسیا بھائی ایک شاعر ہے محمد انہاں دے متھے نہ لگے, انہاں کہ چلو نہیں لگدا لیکن آئے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات ہو گئی خانے کعبے. سبحان اللہ, قرآن مجید خانے کا بھی ملاقات ہے. اچھا کئی شاعرہ دی ملاقات ہے, میں انہیں پڑھنی ہے. اکثر شعراء دی ملاقات خانے کا بھی ہوئی, وہ دی وجہ گھیرا پا لیں دے سن ایک قریشی مکہ دے, تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قریب کسے نو جان ہی نہیں سن دے, آن دے سن بھی جے متھے لگ گئے پھر ساڈا نہیں. اچھی سبحان اللہ, جے اے متھے محمد تے لگ گیا پھر ساڈا نہیں. انہاں بہترین حالے کڈیا بھی کسے نو وی تسی ملاقات کرن ہی نہ دیو, چنانچہ ملاقات کرن ہی نہیں سن دیندے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو دور دور پیچھا پیچھا رکھنا,
رکھنا، لیکن جنوں اللہ تعالیٰ نے عطا فرمانی ہوئے قرآن دی، قرآن دے نور دی دولت نال نوازنا ہوئے، اسلام دا نور عطا کرنا ہوئے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، جنوں اللہ مہربانی کرنی ہوئے اون کوئی ڈک سکدا نہیں، تے جنوں اللہ تعالیٰ پیچھے رکھنا ہوئے اونوں کوئی زبردستی اسلام وچ بھی لیا سکدا نہیں۔ ہن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دی ملاقات جبیر بن مطعم دی خانے کعبے وچ ہوئی، کیویں ہوئی سنو۔ جبیر بن مطعم فرماتے ہیں کہ میں گیا خانے کعبے تے میری ملاقات اچانک، چاہتا سا کہ میں ملاقات نہ کرا مگر میری ملاقات ہو گئی۔ کیویں ہوئی؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فجر دے ویلے نماز میں پڑھتے سن خانے کعبے، نماز دے دوران نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے چند آیات دی تلاوت کیتی، جے آکھو تے میں بھی وہ آیات تلاوت کرنا، میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم سورہ طور دی تلاوت پہ کر دینے، سورہ طور ستائیواں پارا، میرے نبی پڑھ دینے پہ بطور و کتاب مستور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إنك عذاب ربك لواقع ما له من دافع۔ میرے نبی اجے سات اٹھ آیتاں پڑھیاں جبیر بن مطعم میرے نبی دا انتظار کرن لگ پئے، خانے کعبے دا طواف بھول گئے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دا انتظار کرن لگ پئے۔ جدو میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے، میرے آقا نے فرمایا ہاں نوجوان کی سن لے، کیوں کھلو رہے ہیں تو طواف کیوں نہیں کرتا؟ آقا لگا جناب بڑا سونا کلام پہ پڑھ دے سا، سنیا تیرا کلام بڑی دیر آ گئی، سنیا تیرا کلام بڑی کنی دیر ہو گئی ہے، میں تواڈی نماز دی فراغت دا انتظار پیا کردا سا، تساں چند آیتاں پڑھیاں نے، تساں اتنا سونا کلام پڑھیا ہے، میں بڑا وڈا شاعر ہاں، اپنے علاقے دے اندر میری بڑی تھاک ہے، لیکن میں نہیں جاندا تسی کون ہو جڑا تساں کلام پڑھیا ہے، میرا دل گواہی دیندا ہے اے کلام مخلوق دا نہیں بلکہ سچے خالق دا کلام ہے۔ او کلام مینوں پھر سنا تو میٹھڑے میٹھڑے بول ذرا تو بول سنیا، تو میٹھڑے میٹھڑے بول ذرا تو بول سنیا، سنیا تیرا کلام بڑی دیر، تواڈی محبت نو قبول کرے، سنیا تیرا کلام بڑی دیر، سنیا تیرا کلام بڑی دیر، در تے کھڑا غلام بڑی دیر۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا سچا رسول اے اللہ دی سچی کلام اے، حضرت جبیر بن مطعم ہاتھ بن کے کھڑے آ گئے، آکھن لگے تسی محمد آ، میرے آقا نے فرمایا ہاں میں محمد آ، آکھن لگا جلدی کرو اپنا ہاتھ اگے بڑھاؤ، میرا ہاتھ اپنے ہتھاں وچ لے کے مینوں اپنا غلام بنا لو۔ حضرت جبیر بن مطعم آپ مسلمان ہوئے تے قرآن مجید دی تلاوت سن کے مسلمان ہوئے، حضرت جناب فاروق اعظم بھی مسلمان ہوئے قرآن مجید دی تلاوت سن کے،
قرآن مجید دی تلاوت تو متاثر ہو کے حضرت فاروق اعظم بھی مسلمان ہے حضرت گرامی قدر ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے انہاں دا نام ہے طفیل بن عمر الدوسی میں کوشش کرنا ہوں بنا نال سنگیاں راضی کردا جاواں میں ساریاں فرمائشاں لکھیاں نے تہاڈی فرمائش اجے تک میں لکھی ہے مسجد اقصا انشاءاللہ پڑھاں گے مگر موقع آ جائے موقع پہ موقع میں سارے دیاں فرمائشاں پوری کرنا سنو سنگیو اے بھی ایک فرمائش ہے اور سنو طفیل بن عمر الدوسی اے بھی بڑے بڑے شاعر سن اور بڑا انہاں نوں فصاحت بلاغت تے ناز اے اپنے علاقے یمن دے علاقے وچ رہندے سن دوس انہاں دی بستی دا نام سی اور قبیلے دا نام بھی دوس آمدا نا کئی پنڈ ذات بھی وہ ہوتی ہے کوئی پنڈ کا نام بھی وہی ہوتا ہے کئی پنڈ نے انجی انہاں دا جڑا پنڈ سی بستی سی وہ دا نام بھی دوس تے قبیلہ بھی دوس قبیلے دی وجہ تو بستی دا نام بھی دوس اگو پھر اے دوسی اپنے قبیلے دی وجہ تو مشہور ایک قبیلے دے بادشاہ سن قبیلے دے سردار سن اتنی لوگ انہاں دی گل مندے سن کہ آپ اپنے ابرو نو ہلاندے سن تے لوگ سمجھ جاندے سن اسا کی کرنا تے کی نہیں کرنا اور لوگ فوراً عمل کردے سن حج دے دن قریب سن تے انہاں آکھیا بھی میں حج نہیں کرنا اس وری میں عمرہ کراواں انج کہہ لو شوال زکات دے مہینے وچ ہی اے مکے آ گئے آئے ہن اے بڑے اوترے سن ابو جہل عتبہ شہبہ وغیرہ ولید بن مغیرہ انہاں ساریاں گھیرا پا لیا شامی انہاں لے کے بہ گئے ابو جہل آکھیا طفیل تو کنے دن ایتھے آپ نے فرمایا میں کوئی دس بارہ دن مکی ٹھہراں گا اس آخیا اج دا کھانا میرے ذمے سارے دن دی خاطر مدارت میرے ذمے اتبا اٹھیا اس آخیا کل دی میرے ذمے تیسرا اٹھیا اس آخیا پرسوں میرے ذمے انج کر کے انہاں نے 12 دن 10 دن جڑا ہے اسی نہ رہن دا قیام دا وقت انہاں نے ٹائم لے لیا اج میرے گھر کل او دے گھر پرسوں او دے گھر تے صرف مقصد اے ہے کہ محمد نہ ملاقات نہ ہوئے صرف مقصد ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال کدھر اے مل نہ پائے جے اے ملاقات اے دی ہو گئی ان نے قران سننا تے ساڈا نہیں رہنا چنانچہ انہاں سوچیا بھی اینو گھیرا پاؤ تے اینو کلانچو پا کے اپنے کول ہی بٹھائی رکھو او کو دو چار بندے کول آ کے بہ جانے کنے انہاں گلاں باتاں لائی رکھنا کرنا کسے شعر سننا کسے سنانا کسے قصہ کسے افسانہ بہرحال انج کر کے ٹائم گزرتا رہیا ہولی ہولی دو تین دن لگے خود بیان کر دینے دو تین دن گزرے ابو جا لایا تے آکھا لگا گالے وے ایتھے نا ساڈے مکے وچ ایک نوجوان ہے ساڈے وچوں ہی ہے او دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم تے او دا کلام او گفتگو کردا ہے کاہناں والی یا جادوگراں والی یا شاعراں والی تے اساں اے رزلٹ کڈیا ہے بھی جیڑا بھی انہاں ول گیا ہے نا او پھر انہاں دا ہو گیا تے تینوں میں سختی نال کہہ رہا کہ تو انہاں نال ملاقات نہیں کرنی جے ملاقات ہوے تے انہاں ول ویکھنا نہیں جے ویکھے تے انہاں نال گل نہیں کرنی بات نہیں کرنی آ فرماتے نے میں اودے کول سنیا میں کہ چلو تھوڑی دیر گزری تے دوجا سردار آ گیا اس بھی یہ گل سمجھائی تیسرا سردار اس بھی یہ ہوئی آ کے گل پڑی انہاں جویں آلے والا خط نہیں ہوندا سارے ایکو ہی گل پڑھی تے ایکو ہی آ کے میں نہ کردے نے خیر میں انہاں دی گل اپنے دل تے دماغ تے بٹھا لئی میں فیصلہ کیتا کہ میں جدوں بھی ان اپنے بیلیاں مخلص بیلیاں تو جدا ہوواں گا میں کنا وچ روئی دے کے روئی ٹھونس کے پھر جاواں گا تاکہ جے آواز آوے بھی تے میرے کنا تک نہ پہنچ سکے تو فیل فرماندے نے کہ میں آیا خانے کعبے خانے کعبے پہنچیا تے میری ملاقات نبی پاک دے نال ہو ہی گئی کیویں ہوئی فرماندے نے کہ میں خانے کا بھی آیا تے ویکھیا نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم قرآن مجید دی تلاوت فرما رہے ہیں
حضرت جنابی طفیل فرماتے نے میرے کناں دے وچ روئی جدو میں میٹھی میٹھی آواز سنی میں پھر روئی مزید اگے کر لئی میں کہ میں انہاں دی گل نہیں سننی انہاں دا کلام نہیں سننا کیونکہ مینوں مکے دے چودھریاں نے سختی نال منع کیتا ہے مینوں مکے دے سرداراں نے منع کیتا ہے طفیل بن عمر توسی فرماتے نے میں مزید روئی ٹھوس لئی اپنیاں میں انگلیاں وی کر لئیاں مگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسلسل قرآن دی تلاوت کری جاندے نے یاسین والقرآن الحکیم تیرے نبی پڑھ رہے جاندے جناب طفیل فرماتے نے میرے نبی پڑھی آتے نے میں اپنی انگلیاں سختی دے نال اگے کری جانا وا لیکن آواز پڑھدی جاندی ہے جدو میٹھی میٹھی آواز میرے کناں دے نال ٹکرائی میں کہ باس کل اکلی او طفیل تیری ماں دے سارے بچے مر جان